جاوا فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا سا فیصلہ کر دیتا ہے عبادت کرنی ہے میں رحمان دی سجدہ کرنے تے اللہ نو اولاد دیندہ تے اللہ بیٹے عطا کردہ تے اللہ بیٹیاں عطا کردہ تے اللہ عزت دیندہ تے اللہ عظمت عطا کردہ تے اللہ رفت عطا کردہ تے اللہ شانہ عطا کردہ تے اللہ ڈبیاں داردہ تے اللہ وگڑے سواردہ تے اللہ اللہ پاک نے اس مقام تے پہلے اپنی توحید دا ذکر فرمایا نال ماں باپ دی عظمت نو بیان فرمایا فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا فرمایا ماں باپ نال احسان کرنا ماں باپ نال محبت کرنی ہے ماں باپ کی خدمت کرنی ہے اور میں تے کہا کرنا وا جویں بندہ رحمان دی توحید نو منن تو بغیر جیڑا بندہ رحمان دی توحید نو نہیں مندا او بندہ جنت نہیں جا سکدا ایویں جیڑا بندہ ماں باپ دا نام فرمانے ماں باپ دا بے ادب ماں باپ دا گستاخ لڑ پیندا ہے یاراں دے پیچھے لگ کے تے لڑ پیندا ہے لڑ پیندا ہے موبائلاں دے پیچھے لگ کے تے لڑ پیندا ہے لڑ پیندا ہے سجناں دے پیچھے لگ کے گڈیاں دے پیچھے لگ کے مکاناں دے پیچھے لگ کے دکاناں دے پیچھے لگ کے زمیناں دے پیچھے لگ کے ڈالراں دے پیچھے لگ کے دولتاں دے پیچھے لگ کے ماں تے باپ نال لڑائیاں کردا ہے ناراض کردا ہے ماں باپ نو گستاخیاں کردا ہے ماں باپ دیاں او بندہ بھی جنت نہیں جا سکدا او بھی بندہ جنت چ داخل نہیں ہو سکدا آؤ میں تانوں دی دلیل دیاں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے فرمایا کل قیامت دا دن ہوئے گا رحمان دی عدالت لگی ہوئے گی فرمایا اللہ پاک تین قسم دے میرے وال ویکھو تین قسم دے بندیاں تے اینے غصے ہونگے انہیں ناراض ہونگے اللہ پاک انہیں نفرت نالو انہی نفرت اللہ پاک نو نہ تو ہوئے گی نہ میرا رحمان جنت دے گا جنت دور دی گالے اللہ پاک نظر رحمت نال ویکھے گا بھی نہیں کون نے اے کی قصور ندا کی جرم ندا کی گناہ کی تائے نڈے اللہ اللہ اینا چو ایک بندہ ہوئے جیڑا ماں باپ دا نام فرمانے ماں باپ دا بے ادب ماں باپ دا گستاخ اور جوانا کان لا کے سن کے لے جا آج دے بعد سوچ سمجھ کے ماں دیاں گستاخیاں کریا کر سوچ کے زبان کھولیا کر جویں جی کرتا بولنا جویں جی کرتا سلوک کرنا جویں جی کرتا برتاؤ کرنا جویں جی کرتا نال مل لینا جی کرتا تے مہینہ مہینہ نہیں ملدا جی کرتا تے لاگے بہ لینا جی کرتا
تے نال ٹائم گزار لینا ہے، جی کردا تے انہاں دے لاگے آنا ہے، نہیں تے سالاں دے سال لنگ جاندے نے۔ کئی ایسیاں بدبخت اولاداں نے ماں بھی ناراض ہے، باپ بھی ناراض ہے، ماں باپ نو راضی نہیں کردا۔ یاد رکھی حضور نے فرمایا ہے، فرمایا ماں باپ جدے تے ماں باپ راضی نے او دے تے رحمان راضی ہے، جدے تے ماں باپ ناراض نے او دے تے عرشاں والا بھی ناراض ہے۔ راضی کر ماں باپ نو، ناراض نہ رہن دیا کر بڈھی ماں نو، نہ بے چین کریا کر بڈھے باپ نو، نہ ستایا کر نہ وڈیریاں نو، نہ تڑپایا کر نہ بزرگاں نو، نہ انہاں دی نیند خراب کریا کر۔ اجے ماں اج ارادہ کر کے جاؤ حویلی والو سجنوں، اپنے سے بڑے جوان آئے ہو، میں محبت نہ گل کر ڈلا۔ اجے ماں ناراضی کٹ دردی انالو ختم کرنا دردیاں ناواں، کٹ دے شیطانی گلاں، چھڑ دے تکبر نو، چھڑ دے غرور نو۔ ماں کیا کر میرا تے جرم ہی کوئی نہیں، میں کی بگاڑیا امی دا، میں کی بگاڑیا ابو دا، اور کچھ نہ سوچ۔ اور جے ماں ناراضی جے باپ ناراض اج دا ہاتھ بن کے تینا کول معافیاں منگ کے آنا، انعام دا سینہ راضی کر کے آنا۔ اے راضی ہو ڈان کے تے رحمان راضی ہو جائے گا۔ اور میں بڑے بڑے انہاں جنابے والا بڈھے ماں باپ تے جوان پتر آپس سے ناراض نے، راضی نہ ماندیاں ویکھیا ہے پتر ایک قدم چل کے ہوتا ہے تے بڈھے ماں باپ دوڑ کے جفیاں پا لیندے نے۔ ماں اپنے پتر نو سینے نال لا کے چم دیئے، باپ اپنے پتر نو سینے نال لا کے رو پیندا پترا کانو وکھ وکھ رہنا ہے، کانو دور دور رہنا ہے، کانو سانو کلیاں چھڑنا ہے، لوڑ پترا سانو تیری ساڑھے نال صلح سلوک نال ریا کر، اور نہ فرمانیاں نہ کریا کر، گستاخیاں نہ کریا کر۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اور ماں باپ دا گستاخ، ماں باپ دا بے ادب جیڑا جنا انج کہہ لو رحمان دی جنت تو محروم ہے، اللہ دی رضا تو محروم ہے، رب دی رحمت تو محروم ہے، اور برکت تو محروم ہے، اور خیراں تو محروم ہے، اور سکھ تو محروم ہے۔ جیڑا ماں باپ دا گستاخ ہے، آؤ میں تانوں ایک گستاخ دی عبرتناک موت وکھاواں۔